قبول و منظور فرما. کلام مجید کا ثواب انتظام اہتمام کا ثواب پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. مالک کلام مجید کا ثواب انتظام اہتمام کا ثواب پیارے مصطفیٰ طفیل انبیاء کرام صحابہ کرام صحابیات ازواج المطہرات تابعین تبع تابعین شہیدان کربلا اور دیگر شہداء کی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. مالک کلام مجید کا ثواب انتظام اہتمام کا ثواب پیارے مصطفیٰ طفیل شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ، داتا علی حجویری رحمۃ اللہ علیہ، واجد بستامی رحمۃ اللہ علیہ، مجدد الافسانی رحمۃ اللہ علیہ، خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ، تمام بزرگان دین اولیاء اللہ کی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. مالک کلام مجید کا ثواب انتظام اہتمام کا ثواب پیارے مصطفیٰ طفیل خواجہ فیض اللہ تراحی رحمۃ اللہ علیہ، بابا جی سرکار خواجہ نور محمد جراحی رحمۃ اللہ علیہ، خواجہ فقیر محمد جراحی رحمۃ اللہ علیہ، خواجہ دین محمد جراحی رحمۃ اللہ علیہ، خواجہ گل محمد رحمۃ اللہ علیہ، خواجہ شاہ محمد رحمۃ اللہ علیہ، خواجہ دیدار شاہ صاحب رحمۃ اللہ علیہ، خواجہ رسول شاہ صاحب رحمۃ اللہ علیہ، ابن عالم پیر سید پھول حسین شاہ صاحب رحمۃ اللہ علیہ کی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. مالک کلام مجید کا ثواب انتظام اہتمام کا ثواب پیارے مصطفیٰ طفیل محترمہ مکرمہ امی جان رحمۃ اللہ علیہ، پھپھو جان رحمۃ اللہ علیہ، صاحبزادہ اپنے شہر مدینہ کی روح میں سال کرنے قبول و منظور فرما. مالک کلام مجید کا ثواب انتظام اہتمام کا ثواب پیارے مصطفیٰ طفیل چورا شریف کے جتنے بزرگ مرد عورتاں اس دنیا سے رخصت ہو گئے سب کے اعتبار میں سال کرنے قبول و منظور فرما. کلام مجید کا ثواب انتظام اہتمام کا ثواب پیارے مصطفیٰ طفیل حزب اللہ چوراہائی کے جتنے رکن جتنے مریدین اس دنیا سے رخصت ہو گئے سب کے اعتبار میں سال کرنے قبول و منظور فرما. کلام مجید کا ثواب انتظام اہتمام کا ثواب پیارے مصطفیٰ طفیل تمام صحیح عقیدہ سنی مسلمان جو اس دنیا سے رخصت ہو گئے سب کے اعتبار میں سال کرنے قبول و منظور فرما. مالک سنگی دوروں دوروں آئے سب سنگیاں کی حاضری اپنی بارگاہ وچ قبول و منظور فرما. سب دیاں پریشانیاں دور فرما، سختیاں تکلیفاں دور فرما. مالک جڑے قرضدار نے قرضیاں تو نجات عطا فرما، جڑے پریشان نے پریشانیاں دور فرما، جڑے بے اولاد نے اپنی عظیم بارگاہ چ نیک اولاد عطا فرما. مالک سب دے کاروباراں وچ برکتاں عطا فرما، روزیاں رزقاں چ برکتاں عطا فرما. ہر بلا تو ہر آفت تو ہر بری نگاہ تو محفوظ رکھے. مالک شیطان دے شر تو حاسدین دے حسد تو محفوظ رکھے. مالک انہاں سونیاں گھڑیاں دی طفیل انہاں پاک گھڑیاں دی طفیل مالک ساڈے سب ایک خصوصی دعا ہے. حزب اللہ چوراہی دے ہر رکن دی دعا ہے، ساڈی دعا ہے. مالک رسول اللہ دے صدقے نال ساڈے دوویں بڑے حضرت صاحبان اپنی عظیم بارگاہ چ شفائے کاملہ عطا فرما. رسول اللہ دے صدقے نال ساڈے دوویں بڑے حضرت صاحبان اپنی عظیم بارگاہ چ شفائے کلی عطا فرما. مالک رسول اللہ دے صدقے نال پیارے مصطفیٰ دے وقتہا چہرہ مبارک دے صدقے آپ دی بلیر زلفہ مبارکہ دے صدقے آپ دی مازال بسر ماتبہ دے صدقے آپ دی بل قلم نک مبارک دے صدقے آپ دی جو حالت مبارک دے صدقے آپ دی یاسین حد مبارک دے صدقے آپ دی اللہ حد مبارک دے صدقے آپ دی علم نشرہ سینہ مبارک دے صدقے آپ دی استداد المستقیم قدمین شریفین دے صدقے مالک مدینہ پاک دے صدقے سونے محبوب دے پاک شہر دے صدقے مدینہ پاک دے ہر اس گلی ہر اس کوچے ہر اس بازار دے صدقے نال مالک جتھے تیرے سونے محبوب دے قدم لگے ان مالک رسول اللہ دے صدقے نال اپنے پیارے محبوب دی پاک ذات نور دے صدقے نال مکمل ذات نور دے صدقے نال دوما بڑے حضرت صاحبان دا سایہ ساڈے تے حزب اللہ چوراہی تے تا قیامت قائم دائم فرما. مالک مدینہ پاک دے ہر اس گلی ہر اس کوچے ہر اس بازار دے صدقے نال جتھے تیرے سونے محبوب دے قدم لگے سونے محبوب دی پاک نالین دے صدقے نال پاک نالین دے نال لگی ہوئی دھوڑ مبارک دے صدقے نال مٹی مبارک دے صدقے نال دوما بڑے حضرت صاحبان دا سایہ ساڈے تے ساڈی حزب اللہ جماعت دے تا دیر قائم دائم فرما. مالک اج تینوں پتہ ہے تے اج مینوں پتہ ہے میں کس حال نال ایتھے بیٹھا. مالک اس سٹیج تے دوواں پائیاں دی جوڑی سجدی مالک اسی انہاں دے جوڑیاں دی خاک دے برابر بھی نہیں. مالک انہاں سٹیجاں تے دوویں پائی سجدے دوویں بڑے پیر سجدے مالک رسول اللہ دے صدقے نال دوویں بڑے حضرت صاحبان تا دے انہاں سٹیجاں تے بیٹھے نے
ساڈے واسطے اپنے مریداں واسطے دعاواں فرماندے رہے مالک تو دعاواں اپنی بارگاہ وچ قبول فرماندا رہے مالک رسول اللہ دے صدقے نال انہاں پاک گھڑیاں دے صدقے نال پیارے مصطفیٰ دے صدقے نال مالک جڑی تینوں پیارے محبوب دے نال عظیم محبت ہے اس عظیم محبت دے صدقے نال مالک دعاواں پائیاں دی جوڑی کو سلامت رکھ مالک اس جوڑی کو نظر بد تو بچا اس جوڑی کو نظر بد تو بچا مالک ہے جوڑیاں سدا ان سٹیجاں تے بیٹھیاں رہن سدا اپنے مریداں دی ساڈے واسطے دعاواں فرماندے رہے دوویں بڑے حضرت صاحبان خیر نال خوشیاں دے نال انہاں سٹیجاں تے بیٹھے رہن اپنے مریداں واسطے ساڈے واسطے دعاواں فرماندے رہن مالک تو دعاواں اپنی بارگاہ وچ قبول فرماندا رہے مالک ساڈی سب دی دعا اپنی بارگاہ وچ قبول منظور ہے میرے مالک اسی گناہگار ہاں خطا کار ہاں بدکار ہاں سیاہکار ہاں اسی اپنے ہر عیب کے مالک اسی مننے پائے مالک تیرے تو ساڈا کوئی عیب پوشیدہ نہیں پیارے مصطفیٰ دے صدقے نال ساڈے ہر عیب نو ہر گناہ نو ہر خطا نو معاف فرما ساڈیاں دعاواں اپنی بارگاہ وچ قبول منظور فرما مالک رسول اللہ دے صدقے نال مالک تینوں اتنا بڑا واسطہ پائے جڑی تینوں اپنے محبوب دے نال محبت ہے اس عظیم محبت دے صدقے نال دوواں بڑے حضرت صاحبان ساڈے تے ساڈی حزب اللہ جماعت تے تا دیر قائم و دائم فرما مالک ساڈیاں دعاواں اپنی بارگاہ وچ قبول منظور فرما ساڈیاں دعاواں اپنی بارگاہ وچ قبول منظور فرما مالک اسا گناہگاراں دی دعاواں ساڈے منہاں تے ہاتھ پھرن تو پہلے اپنی بارگاہ وچ قبول منظور فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وصلی اللہ تعالی علی حبیبی محمد وعلی آلہ وصحبہ